بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تسبوا الذین يدعون من دون اللہ فَيَسُبُّوا اللَّهَ عَدْوًا بِغَيْرِ عِلْمٍ۔ علم پڑھیاں اشراف نہ تھیون، علم پڑھیاں اشراف نہ تھیون تے جڑے ہومن اصل کمینے۔ پتل کدی نہیں سونا بنیا بھاویں جڑیے لال نگینے۔ تے شوم تو کدی نہیں صدقہ ہوندا بھاویں ہوون لکھ خزینے۔ بھلیا باج توحید نجات نہیں ہونی تے بھاویں مریے وچ مدینے۔ حمد و ثنا
اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پر فتن دور دے اندر مینوں تینوں اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے عمل دی اللہ توفیق عطا فرما دے۔ حضرات دنیا دی زندگی نہایت قیمتی اور عارضی زندگی ہے۔ قیمتی اس لحاظ نال ہے کہ قیامت دے دن جنت اور جہنم دا فیصلہ اسے زندگی دی بنیاد تے کیتا جانا ہے۔ دنیا دی زندگی دے اندر جس دا کردار اور جس دے اعمال اچھے ہون گے او اعلیٰ مہمان خانے اور نعمتاں والے باغات دے اندر ہون گے، اور دنیا دی زندگی دے اندر جس دا کردار اور جس دے اعمال برے ہون گے او نہایت ذلت امیز مقام یعنی اللہ رب العزت دی تیار کردہ جیل جہنم اندر چلا جائے گا۔ اس واسطے سانو اے دنیا نہایت ہی سنجیدگی دے نال گزارنی چاہیے۔ قیمتی ہون دے نال نال عارضی بھی ہے۔ عارضی دا مطلب ہے کہ کوئی شخص نہیں جاندا کہ اس دی زندگی دی شام کدوں جائے، اس دا آخری سانس کدوں اکھڑ جائے۔ اس واسطے سانو ہر وقت کبیرہ اور صغیرہ گناہاں تو بچ کے توبہ دی حالت اندر رہنا چاہیے۔ اے دے اندر ہی ساڈی نجات ہے، اے دے اندر سعادت ہے اور اے دے اندر ہی جنت ہے۔ آج میں احباب دے سامنے ایک نہایت سنگین جرم اور خطرناک گناہ دا ذکر کرنا چاہنا، جس دی وجہ کر کے انسان دی ساری زندگی بد مزہ ہو جاندی اور ساڈا پورے دا پورا معاشرہ اس دی زد اندر ہے۔ ہر دوسرا بندہ اس گناہ اندر ملوث ہے، اور افسوس در افسوس اے وے کہ شاید اسی انہوں گناہ ہی نہیں سمجھ دے، اسی انہوں گناہ نہیں سمجھ دے، بلکہ اس نو غیظ و غضب دی حالت دے علاوہ بطور مذاق اور فیشن دے بھی انہوں استعمال کیتا جاندہ ہے۔ اس سنگین گناہ دا نام ہے گالی دینا۔ گالی دینا، گالی ہر اس بےہودہ اور گندی بات دا نام ہے جس دے نال کسے دی عزت تے آنچ اور حرف آندا ہے، اور اس طرح زبان دا بےہودہ غلط اور ناجائز استعمال بھی گالی دے زمرے اندر آندا ہے، اور مزید لان تان دیاں ساریاں شکلاں گالی کہلاندیاں نے۔ یاد رکھیے گالی دینا کو معمولی گناہ نہیں بلکہ ایک کبیرہ گناہ ہے۔ جڑا اس گناہ تو توبہ کیتے بغیر مرے گا اس دی موت اور آخرت خطرے دے اندر ہو جائے گی۔ میرے ویرو، جس طرح شراب پینا کبیرہ گناہ ہے، اگر کوئی بندہ ایسی حالت اندر مر جائے
کہ اس دی شراب پین تو انہیں توبہ نہیں کی تھی تو ان دا انجام بہت زیادہ برا ہوئے گا۔ اسی طرح بدکاری، سود خوری، دیگر گناہ جنہ تو توبہ طائب ہونا لازم ہے، اسی طرح انہاں گناہاں دے اندر ایک گناہ گالی دینا بھی ہے۔ میں حدیث جو ثابت کرانگا، اللہ بھی رحمت نال غور کرنا۔ فرمایا جس طرح گالی دینا بھی کبیرہ گناہ ہے، اور ایک کل جنت دے دروازے تک تیرا پیچھا کرے گی۔ اللہ اکبر، جنی دیر تک بندہ توبہ نہیں کرے گا سچے دلوں میں گناہ معاف نہیں ہوئے گا۔ اور یہی وجہ ہے کہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان ہون والے ہر اس صحابی کو لوں عہد لیا کر دے، وعدہ لیا کر دے۔ پاک پیغمبر وَلَا تُسَبَّنَّ أَحَدًا، اے مسلمان ہون والیا کلمہ پڑھدا پہ ہیں، میں محمد نال وعدہ کر آج تو بعد کسے نو گال دینی، آج تو بعد کسے نو گال ہی نہیں دینی۔ پاک پیغمبر علیہ السلام نے صراحت نال نام لے کے منع کر دیتا ہے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے منع فرما دیتا ہے، مگر اسی دی اندر کوئی حرج نہیں سمجھ دے۔ دشمن اور مخالف نو ذلیل کرنے واسطے گالی دیتی جائے، اسی انو کوئی نہیں سمجھ دے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان میں تیرے سامنے رکھنا چاہنا۔ میرے اور تسان دے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بھی کول بیٹھے ہوئے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو ایک مکے دا کافر آندا ہے، گالیاں دیتی جاندا ہے، میرے پاک پیغمبر خاموشی نال سنی جاندے نے، ابو بکر صدیق بھی سنی جاندے نے۔ انہیں تھوڑی جی حد کراس کیتی تے حضرت ابو بکر صدیق نے گال نہیں کڈی، بلکہ اے آکھے ہے جڑا تو کہنا تو ہوئے گا۔ حضرت ابو بکر صدیق نے صرف اینا کو جواب دیتا ہے، میرے پاک پیغمبر اٹھ کے ٹر بیندے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے اٹھ کے ٹر بیندے نے، پاک پیغمبر علیہ السلام نو پوچھ دینے، حضرت ابو بکر صدیق سونے یا محبوبہ او تہانو گالیاں دے رہے اسی، تسی چپ کر کے بیٹھے ہوئے سو تے میں بھی بیٹھا ہویا سا۔ آقا جی میں تے تھوڑا جیا جواب دیتا ہے، او دے الفاظ ہی او دے تے لٹائے نے تو تسی اٹھ کے ٹر پے ہو۔ میرے پاک پیغمبر فرمان لگے، ابو بکر جدوں او گالیاں دے رہے اسی تے تم ہی چپ کر کے بیٹھا سیں تے میں بھی بیٹھا ہویا سا، اللہ دا فرشتہ ساڑے کول کھڑا او دیاں گالیاں دا جواب دے رہے اسی۔ جدوں تو بولے ادوں فرشتہ بھی ٹر پیا تے میں محمد بھی اٹھ کے ٹر پیا۔ اللہ اکبر، اللہ غور کریو سونیا، توجہ کرنا، گالی دینا تے دور دی بات رہ گئی، پاک پیغمبر نے تے گالی دا جواب بھی گالی اندر دین تو منع فرما دیتا ہے۔ ان غور کریوں سونیا، توجہ کریں، صحیح البخاری حدیث نمبر 535 تے 386 نمبر حدیث ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے، لوگوں پہلے لوگاں دی عادت ہویا کر دی سی، اللہ اکبر، زمانہ جہلیت اندر بسنے والے لوگاں دی عادت ہویا کر دی، جدوں کوئی آفت ہوندی، کوئی مصیبت ہوندی، کوئی پریشانی ہوندی تے زمانے نو برا کہن لگ پیندے، لو جی زمانہ ہی بڑا برا آگیا ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا، توجہ کرینا، اللہ اکبر،
اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے سختی دے نال منع فرما دیتا ہے۔ پاک پیغمبر دا فرمان صحیح البخاری دے اندر ہے، فرمایا لوگو اللہ فرما دے نے کوئی بندہ زمانے نو گالی نہ دے وے، جیڑا زمانے نو گالی دیندہ ہے او میرشاں والے رب نو گالی دیندہ ہے۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر نے فرمایا اے گل نہیں کہنی چاہیے، وقت ہی بڑا برا آ گیا، پیڑا آ گیا، زمانہ ہی بڑا گندا آ گیا، نعوذ باللہ۔ فرمایا ایسی گل نہیں کرنی چاہیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بعض لوگاں دے گندے کردار دے نتیجے سامنے آندے نے، زمانہ برا نہیں ہویا کردا، انسانیت دی کردار دی وجہ کر کے حالات تبدیل ہوندے نے۔ ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، حالات خراب ہوندے نے ساڑھے جرماں تے خطاواں دی وجہ تو۔ زمانہ برا نہیں ہوندا اور نہ زمانے نو برا کہنا ہے، جڑا زمانے نو برا کہے گا وہ عرشاں والے رب نو برا کہے گا۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان غور کری سونیا، توجہ کری نا۔ ابو داؤد کتاب الادب باب لا یقول اذا حاجت رس حدیث نمبر 5099 تلاوت کر لگا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کری نا۔ اللہ اکبر لوگ خلاف معمول کام کر رہے ہوندے نے اپنا، اللہ اکبر اللہ ادھروں یکدم ہوا آئی، انہیں جناب وہ سارا کچھ الٹ پلٹ دیتا، زبان جو بے اختیار لوگ جملے کا لے بھی ہوا بھی نا۔ اللہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انج دا معاملہ پیش آیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے ایک بندے نے ہوا دے متعلق گل کی تھی۔ پاک پیغمبر فرماندے نے لا تسب الريح، فرمایا اے لوگو اس ہوا نو گالی نہ کڈیا کرو۔ پاک پیغمبر نے فرمایا ہوا نو گالی نہ کڈیا کرو، کیوں؟ پاک پیغمبر فرماندے نے اللہ دے حکم نال چل دیئے، اے اللہ دے حکم دی پابندے، جدر اللہ نو حکم دیندے ہوا چل پیندیے، اس واسطے دا قصور نہیں دیتے نہ انو گالی کڈیا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہوا نو گال کڈن تو منع فرما دیتا ہے۔ میں بات بیان کر رہے ہیں، پاک پیغمبر نے لفظ گالی دا نہ لے کے روک دیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے تیسری حدیث غور کرنا، اللہ اکبر میرے پاک پیغمبر تشریف فرمان صحیح مسلم دے اندر 2575 نمبر روایت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے کچھ لوگاں دی عادت ہوندی ہے، اللہ اکبر اللہ بیمار ہو گئے نے، کوئی پریشانی آ گئی ہے، اللہ اکبر اللہ اس بیماری نو ہی برا بھلا کہنا شروع کر دیتا ہے، لو جی اے بیماری نہیں میری جان چھڑن والی، اے پتہ نہیں میرے نال کی کرے گی۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے ایک بی بی میرے پاک پیغمبر علیہ السلام کو لاؤں دیئے، اللہ اکبر اللہ اس بی بی نو بخار بڑا سخت چڑھیا ہوئے، اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لا کے جناب بخار نو برا بھلا کہنا شروع کر دیں دیئے، بخار نو گالیاں بھی کٹ دیئے۔ میرے پاک پیغمبر فرماندے نے لا تسب الحمى، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی خبردار بخار نو گالی نہیں کڈنی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے نہ لے کے منع فرمایا بخار نو گالی نہیں کڈنی، سونیا او دی کی وجہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بخار بندے نو گناہاں تو انج پاک کر دیندہ ہے، پاک پیغمبر فرماندے نے جی میں بھٹی لوئے نو زنگ تو پاک کر دیندی ہے۔ فرمایا جی میں پٹھی اندر لویا سٹیا جائے میل کچیل باہر آ جاندی ہے، لویا علیحدہ ہو جاندہ ہے۔ فرمایا ایویں بخار بندے نو گناہاں تو پاک کرن واسطے ہوندہ ہے، فرمایا بخار نو گالی نہ کڈیا کرو۔
پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو کائنات دی اندر بسنے والے انسان فرمایا بخار نو گالی نہیں کڈنی اگے چلیے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سننے ابو داؤد کتاب الادب دے اندر حدیث نمبر 5103 نمبر میں تلاوت کرن لگا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اللہ اکبر لائے دروں مرغ دی آواز آئی نا تے کچھ لوگاں نے مرغ نو برا بھلا کہنا شروع کر دی تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کنن اندر آواز پئی میرے نبی فرماندے نے لا تسبوا دیکا فإنہو یوقظ للصلاۃ پاک پیغمبر فرماندے نے لوگو خبردار مرغے نو گال نہ کڈیا کرو اس ککڑ نو گال نہ کڈیا کرو مرغ نو گال کڈن تو میرے نبی نے منع فرمایا کیوں پاک پیغمبر فرماندے نے تہانوں نماز واسطے بیدار کر دے اے تہانوں نماز واسطے اٹھاندا ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مرغ نو گالی نہ کڈیا کرو اللہ اکبر آگے چلیے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح المسلم دے اندر حدیث نمبر 2595 نمبر روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام چل دے جا رہے ہیں اللہ اکبر رستے دے اندر قافلے دے نال میرے محبوب جا رہے ہیں ایک بندہ اپنی سواری تے بیٹھے اللہ اکبر تینے سواری نو گالی کڈیے یا لعنت پائیے میرے پاک پیغمبر علیہ السلام نے قافلے نو روک دیتا ہے محبوب فرماندے نے بلا کے لے آؤ بلا کے لے آندا گیا میرے نبی فرماندے نے سواری تو تھلے لے جا اے سواری تو تھلے اتر جا تو اینو گال کڈیے دے تے لعنت پائیے پاک پیغمبر فرماندے نے ہونے تیرے سواری دے قابل نہیں رہ گئی سواری نو گال نہ کڈیا کرو اللہ اکبر ہن غور کریو سونیا توجہ کری نا تو اپنے گھر وچوں ڈنگر ریڑی وچ پا لینا اللہ اکبر اللہ مار مار سوٹیاں دی لمب کٹ دینا جی اگر دل نہ ٹھرے تے پھر انہوں گالیاں کٹ دا نظر آنا ہے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے منع فرمایا جے جیڑا بندہ اے طریقہ ورت دے حدیث دی مخالفت کردہ پہ ہے شریعت اسلامی دی مخالفت کردہ پہ ہے پاک پیغمبر علیہ السلام دے فرمان دی مخالفت کرنے والا وہ بندہ ہے جیڑا اپنی سواری نو گالیاں کٹ دے میرے پاک پیغمبر نے گالی کڈن تو منع فرما دیتا ہے ان غور کریوں سونیا توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دے صحیح البخاری کتاب الحدود حدیث نمبر 6780 نمبر روایت پاک پیغمبر علیہ السلام نے دے اللہ اکبر اللہ کسے گنہگار نو گال کڈن تو بھی منع کیتا ہے کوئی بندہ گنہگار ہے خطا کار ہے اسی ویکھ لینے ہیں نا بندے نے آ کام کیتا ہے پھر ان دی جناب او سروس کری دی وہ کوئی نہیں برا بندہ ہے کیڑی گل ہے غور کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحیح البخاری جو میں حدیث پڑھ رہے آجے حوالے دا میں ذمہ دارا میرے پاک پیغمبر علیہ السلام دی موجودگی دی اندر ایک بندے نے شراب پی لئیے ایک بندے نے شراب پیتی ہے اللہ اکبر اللہ انہوں سزا دیتی گئی ہے شراب پیتی میرے پاک پیغمبر علیہ السلام نے انہوں کوڑے مارے انہوں سزا دیتی ہے اللہ اکبر اللہ جناب جن نے شراب پیتی ہے ایک صحابی دے کول آندا ہے تے آ کے کہندا ہے اخذک اللہ اوے اللہ تینوں ذلیل کرے اللہ تینوں خوار کر دے
پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے گل کی تھی، میرے پاک پیغمبر علیہ السلام دے کناں اندر آواز پئی، میرے محبوب نے بلایا۔ آقا علیہ السلام فرماندے نے تو اپنے والوں تے سمجھدا پیا میں بڑا چنگا کام کردا پیا واں۔ میرے نبی فرماندے نے تو تے شیطان نو راضی پیا کرنے نو گالی دے کے اینو برا بھلا کہہ کے انہیں جرم کیتا ہے، انہوں دی سزا مل گئی ہے۔ انہیں شراب پیتی انہوں کوڑے وج گئے نے، تیرا انی کو زبان حلال نال کی حاصل ہو گئے، بلکہ اپنے نام اعمال نو ہی خراب کیتا ہی، اپنے نام اعمال اندر گناہ لکھا لے آئی تے شیطان نو راضی کر لے آئی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے تے کسے گناہگار نو بھی گال کڈن تو منع فرما دیتا ہے۔ ان غور کری سونیا، توجہ کری نہ، آگے چلیے شعب الایمان دی اندر حدیث نمبر 5154 نمبر روایت ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، اللہ اکبر، لائک بندہ آندے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اپنے ملازم تے اپنے نوکر نو گالیاں دینیاں شروع کر دیندے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے جس وقت تے گال سنی، میرے محبوب فرماندے نے بھی خبردار اپنی زبان تے کنٹرول کر، بند کر اپنی زبان۔ میرے نبی فرماندے نے کہ آجے تک تہاڈے وچ او جاہلیت دے جراثیم اجے بھی باقی نے، جڑے جہالت اندر سن تسی اپنے جراثیم اجے ختم کیوں نہیں جے کر دیندے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ملازم تے اپنے نوکر نو گال کڈن تو منع کیتا ہے۔ او تو ظلم کرے، تو زیادتیاں کرے، تو کردار کشیاں کرے، تو کدی سوچدا نہیں ہے کہ ایک عدالت بھی لگنی ہے جدے اندر گواہ تیرا جسم ہی ہوئے گا اور کوئی گواہ نہیں ہوئے گا۔ زمین دے ٹکڑے ہوں گے، اوتھے ہر چیز سامنے آ جائے گی، کیڑا نفی اندر بول دے، کیڑا اثبات اندر بول دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے غور کریو سونیا، توجہ کری نا، فرمایا لوگو اس بےہودگی دا اسلام نال کوئی تعلق نہیں۔ میرے نبی فرماندے نے جڑا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے انہوں گالی زیب نہیں دیندی، جڑا گالیاں دے رہے ہیں او بندہ اپنا اسلام خطرے اندر لئی جاندہ ہے۔ غور کرے آجے سونیا، توجہ کرنا، میں حدیث پیش کرا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سننے ابو داؤد دے اندر حدیث نمبر 2144 نمبر روایت ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کچھ لوگ گھر دے چلے باہر بھی جہا کام کر دینے، ابتدا گھر تو کیتی، میرے پاک پیغمبر فرما دینے خیرکم خیرکم لأہلی، فرمایا تو ہاڑے چو چنگا او نہیں جنوں بار لوگ سلام کرن، تو ہاڑے جو چنگا او نہیں جنوں چودھری اٹھ کے سلام کرے، چنگا او نہیں جنوں وقت دے حکمران سلام کرن، بلکہ چنگا اوے جڑا گھر دی دہلیز اندر چنگا ہے، جڑا گھر دی چار دیواری اندر چنگا ہے، جڑا کرے چنگا نہیں او بار بھی چنگا نہیں۔ غور کری سونے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کائنات اندر بسنے والوں، میرے پاک پیغمبر نے فرمایا ہے جڑا بندہ اپنی بیوی نو گالی دیندہ ہے، میرے مصطفیٰ نے بیوی نو بھی گال کڈن تو منع کر دیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرما دینے اپنی بیوی نو بھی گال نہیں کڈنی۔ ایتے حیرانگی والی گل، بڑے بڑے دیندار گھرانے ویکھے نے گھر دے اندر گالیاں انج بکیاں جاندیاں نے، اللہ معاف فرما چھڑے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں اس بہودگی دا اسلام نال کوئی تعلق نہیں جے، اپنے بچیاں نو گال نہیں کڈنی، اپنی بیوی نو گال نہیں کڈنی۔ جڑا بندہ گال کڈ دے وہ اپنا ایمان خطرے اندر پا کے پھر دے۔ اگر میرے تیرے اندر جرم ہے اج دا وعد سن جا تے عرشاں والے رب کو التجا کر لے، اللہ جو گزر
गुजर गईयां सो गुजर गईयां, आइंदा ना करन दा अहद कर ले। अल्लाह दी कसमे रब जरूर मुआफ कर देगा। ते इसे जुर्म ते अगर इवें ही बरकरार रहेगा, अल्लाह अकबर, अल्लाह ते याद कर लई, कल इयो ही दिन तेरे वास्ते गवाही दा समान बन जाएगा। मेरे पाक पैगंबर दा फरमान सहीह बुखारी दे अंदर हदीस नंबर 1393 में, अल्लाह अकबर, कई बीबियां दी आदत हुंदी है 5-5 4-4 बच्चे घरां दे अंदर ने, फिर भी जिन्हां ने रिश्ता करवाया सी उन्हां नूं गालियां कढदियां रहिंदियां ने। मैं ते उंदी कबर नूं पिटनी आ, मैं ते उंदा मातम करनी आ। ओ भावें गरीब कबर अंदर क्यों नहीं पिया, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ला तसुब्बुल अमवात, फरमाया लोगो मुर्दियां नूं भी गाल ना कढ़िया करो, जेड़े दुनिया तो टुर जान उन्हां नूं गाल नहीं कढ़नी, जेड़े दुनिया छड़ जान उन्हां नूं गाली नहीं देनी। मेरे पाक पैगंबर फरमाते ने वजाए वे जेड़े अजीज़ अकारब जिंदा होणगे उन्हां नूं दुख होएगा, उन्हां नूं तकलीफ होएगी। ते मेरे नबी फरमाते ने अल मुस्लिम मन सलिम अल मुस्लिमून मिन लिसानिही व यदिही, हाथ ते जुबान दे नाल दूजे मुसलमान नूं जेड़ा बंदा दुख देंदा तकलीफ देंदा, पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने भावें बैतुल्ला अंदर टुर जाए, भावें जनाब और तहज्जुदां पढ़दा रवे, भावें नफलो नवाफल दा पाबंद क्यों नहीं, भावें सफे अव्वल दा नमाजी क्यों नहीं, जे जुबान ते हाथ नाल लोगां नूं दुख देंदा परेशान करदा, फरमाया ओदी मुसलमानी किसे काम दी मैं नहीं कहंदा। हदीस मुस्तफा दी है, अल्लाह अकबर, मैं कवां ते मैं तेरा मुजरम, पाक पैगंबर दी हदीस सुनाना ते मेरा हक बनदा। फरमाया अल मुस्लिम, ओ कारी साहब जिथे बनदी गल करनी चाहिदी है, लै तू कर ले गल। अल्लाह अकबर, मेरे नबी फरमांदे ने अल मुस्लिम मन सलिम अल मुस्लिमून मिन लिसानिही व यदिही। अल्लाह अकबर, ला अपनी जुबान ते अपने हाथ नाल किसे नूं दुख ना दीजिए, वरना मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह अकबर, दुख देना भी गाली दे जुमरे अंदर आ रहे है। मेरे नबी ने फरमाया जिवें मुर्दियां नूं गाली ना कड्डो, क्यों जिंदियां नूं दुख होएगा, तकलीफ होएगी, परेशान होंगे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा अगला फरमान सहीह बुखारी दे अंदर हदीस नंबर 5973 नंबर है। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने लोगों कायनात दे अंदर बसने वाले इंसानों, फरमाया वयसुब्बु अबाहु, फरमाया अपने माँ बाप नूं गाली न दिया करो। सोने महबूबा वो केड़ा बंदा है जेड़ा अपने माँ बाप नूं गाली देंदा है? पाक पैगंबर फरमाते नहीं असुब्बु अबर रजुली, फरमाया किसे दे प्यो नूं गाली देंदा है, ओ एदे प्यो नूं गाली देंदा है, ए किसे दी मां नूं गाली देंदा है, ओ एदी मां नूं गाली देंदा है। मेरे पाक पैगंबर फरमाते ने किसे दे मां बाप नूं गाली देना एवें ही है जिवें अपने मां बाप नूं गाली दिती है, जिवें अपने मां बाप नूं गाली दिती है। पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मां बाप नूं गाली देन तो मना कीता है। कुछ अफराद नूं वेखीदा दाड़ियां सफेद हो गई ने, बालां अंदर सफेदियां आ गई ने, बच्चे जवान हो गए ने, वो अपने माँ बाप दे गिले शिकवे करते नजर आते ने। अल्लाह अकबर, यार कदी उन्हां दियां मेहनतां वल भी गौर करे, तैनू किवें उन्हां बचपन चो पाल पोस के एडा कीता, अज तू अपने घर वाला बन गए ते उन्हां दी नेकी दा ख्याल नहीं करदा, बल्कि तू उन्हां दे कीड़े कटदा नजर आउना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने अपने माँ बाप नू भी गाली नहीं कढनी,
ہن غور کری سونے 100 رسا سرے تے گنڈ میں حدیث پیش کراں سلسلہ حدیث سیاح حدیث نمبر 2422 میرے پاک پیغمبر فرماندے نے لا تسب الشیطان لا تسب الشیطان میرے پاک پیغمبر فرماندے نے لوگو شیطان نو بھی گال نہیں کڈنی شیطان نو بھی گال نہیں کڈنی اللہ رب العزت نے فرمایا تو آڈا کھلا دشمن ہے پاک پیغمبر علیہ السلام دیاں حدیثاں پڑھیاں پئیاں نے فرمایا لوگاں نو برائی تے آمادہ کر دے اللہ اکبر اللہ مگر پاک پیغمبر فرماندے نے لا تسب الشیطان اینو گال نہیں کڈنی اینو بھی نہیں گال کڈنی کیوں شیطان تے چاہندہ گال کڈو شیطان چاہندہ ہے کہ بندے اپنی زبان گندی کرن وہ تے راضی ہوئے گا پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں شیطان نو بھی گالی نہیں کڈنی اللہ اکبر غور کریوں سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر فرمایا لوگوں کسے دے متعلق ایسے الفاظ نہیں بولنے قرآن بولے فرمایا والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مقتصبوا فقد احتملوا بہتانا واثما مبینا فرمایا وہ لوگ جڑے تکلیف دیندے نے ایمان والے مرد اور ایمان والیاں عورتاں نو بغیر کسے گناہ دی تحقیق کرن دے فرمایا ایسے لوگ بہتان اور واضح گناہاں دا بوجھ اپنے کندھیاں تے اٹھا رہے ہیں یاد آئے مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ تشریف فرمانے ایک بندہ آیا آگے کہنے لگا حضرت او فلانا بندہ تو انہوں گالاں کڈی جاندہ ہے فلانا بندہ تو انہوں گالاں کڈی جاندہ ہے ولی کامل مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ بولے فرمان لگے ویر میں لیندہ ہی نہیں او دیتی جائے میں لیندہ ہی نہیں اے اللہ رب العزت دا قرآن بیان کر رہے ہیں فرمایا کہ جس شہدہ تو انہوں پتہ ہی نہیں اگر کوئی ساڑھے رنگا ہوندہ جی میں کوئی گال لا کے دے تو گالاں کر 10 اساں ایمیں کٹ دینی ہیں سن بیٹھی ہیں او 10 دا بوجھ اپنے کندھیاں تے ایمیں پالے ایسا اللہ رب العزت فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والو فرمایا جنی دیر تک تو انوے دے متعلق تصدیق نہ ہو جائے کسے دے متعلق ایسی بات نہ کرو اگر کرو گے تو فرمایا فَقَدْ احْتَمَلُوا بُهْتَانًا وَإِثْمًا مُبِينًا فرمایا بہتان دا وزن بھی اٹھاؤ گے واضح گناہگار بھی ہو جاؤ گے غور کرنا میرے بھی توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتے لوگوں کائنات اندر بسنے والوں اللہ اکبر اللہ فرمایا اس بہودگی دا یعنی گالی دا اسلام اندر کوئی تصور ہی کوئی نہیں اللہ اکبر اللہ غور کری سونے ویرا توجہ کری نا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان فرما دینے ایک دن پاک پیغمبر علیہ السلام دی مجلس دے اندر بیٹھے ہوئے
میرا والد سمرا رضی اللہ تعالی میرے سامنے تشریف فرمانے تے پاک پیغمبر فرماندے نے ان الفحش والتفاحش لیس من سلامن الاسلام فی شیء. مسند احمد حدیث نمبر 2831 نمبر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ گالی گلوچ کر دے، جڑا بندہ بےہودہ زبان استعمال کر دے، میرے پاک پیغمبر فرماندے نے اس بندے دا اسلام نال کوئی تعلق. مسند احمد حدیث نمبر 2831. حدیث نہ ہوئے، حوالہ نہ ہوئے تو میں تیرا مجرم. تے جے پھر بھی اسی ایک ہی روش رکھیے تے پھر اسی کس فیصلے دا انتظار پہ کرنے. پاک پیغمبر نے فرمایا لیسا من الاسلام فی شیء. اے سردیاں دیاں ٹھریاں ہوئیاں راتاں اور گرمیاں دے روزے کدھر جان گے؟ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ گالی دیندے اللہ اکبر دا پہلا نقصان اے ہوندے رب انہوں اسلام جوگا رہن دیندا نہیں رہن دیندا. اللہ اکبر ہن غور کرنا ذرا توجہ کرنا. اللہ اکبر دا سیانے کہندے نے جیڑا شے جیڑی شے آنڈی دے وچ ہوے باہر بھی وہی ہوندی ہے. اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دوسری بات بیان فرمائی. مستدرک حاکم اندر روایت موجود ہے. اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ باب دے راوی نے وہ بیان فرماندے نے فرمایا ایاکم الفحش والتفحش فإن اللہ لا يحب الفاحش. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں فرمایا گالیاں دین تو بچو، گال نہ کڈیا کرو، بد زبانی نہ کریا کرو، فرمایا بد کلامی نہ کریا کرو. کیوں؟ پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ گالیاں دین دے، جڑا بد زبانی تے بد کلامی کر دے، اللہ اس بندے نال محبت نہیں کر دے، اللہ اس بندے نال پیار نہیں کر دے، اللہ اس بندے نال محبت نہیں کر دے. وہ بندہ رب دے محبوب بندیاں چوں نکل جاندا ہے. اللہ اکبر اللہ رب دیاں نظراں چوں دی قدر نہیں رہ جاندی. پہلا نقصان کی ہوندا ہے رب نو اسلام جوگا نہیں رہن دیندا. دوسرا نقصان ہوندا ہے رب دیاں نظراں چوں گر جاندا ہے. اللہ اکبر اللہ کاری صاحب ان سوال اٹھدا ہے ایک بندہ گالی گلوچ بھی کری جاندا ہے پھر جناب وہ نمازاں بھی پڑھ دے، وہ تہجداں بھی پڑھ دے، ذکر اذکار بھی کر دے، سارا کچھ معاشرے اندر ٹھیک چلدا پیا ہے. اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے نو اللہ نے استدراج دے دیتی ہے، یعنی اللہ نے ٹھل دیتی ہے. اللہ نے ٹھل. ہن تسی ایمان نال دسو پاک پیغمبر دی حدیث ہے جڑا گال کڈ دے اسلام جوگا نہیں رہ جاندا. گال کڈن والا بندہ رب دیاں نظراں چوں گر جاندا ہے. نعوذ باللہ پاک پیغمبر دی زبان چوں نکلی گل غلط ہو سکتی ہے؟ نہیں ہو سکتی. یہ جو حالات بن چکے نے یہ سانو اللہ رب العزت ٹھل دے رہا ہے، ٹھل دے رہا ہے. کر لو موجاں. ان بطش ربک لشدید. جدو میرے پکڑ دے اندر آؤ گے نا پھر زمانہ ویکھے گا. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر دوسرا نقصان ہوندا ہے اللہ اکبر کہ وہ بندہ اللہ دی محبت تو جناب غافل ہو جاندا ہے. اللہ اکبر ہن غور کریوں سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ. یارو دنیا دی مثال ہے, گال دین والے بندے نال دنیا دار محبت نہیں کر دے, انسان پیار نہیں کردا تے عرشاں والا رحمان کیویں کرے گا. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں گالی تو اجتناب کریا کرو. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان مسند احمد دے اندر حدیث نمبر 12699, جامع ترمذی دے اندر 1974 نمبر حدیث ہے, ابن ماجہ دے اندر 4185 نمبر روایت ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ما کان الفحش فی شیء قط الا شاء اللہ. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ گالی گلوچ کر دے, جیڑا بندہ بےہودگی پھیلاندا ہے, جیڑا بد کلامی کر دے تے بد زبانی کر دے, میرے پاک پیغمبر فرماندے نے اللہ معاشرے وچوں اس بندے دی عزتی کم کر دیندے نے. معاشرے وچ او دی عزت رہ جاندی, او ایک بدنما داغ پھردا ہے معاشرے دے اندر. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَلَا كَانَ الْحَيَاءُ فِي شَيْءٍ قَطُّ إِلَّا ذَانَهُ. تے فرمایا جڑا بندہ شرم دا لبادہ اوڑھ لیندا ہے, جڑا حیادار بن جاندا ہے, پاک پیغمبر فرماندے نے اللہ اس بندے دی زندگی نو روشن بنا دیندے نے, اللہ خوشنما بنا دیندے نے. ہن میں فیصلہ سونیا تیرے تے چھڑ چلے آواں, اللہ معاشرے وچ گندا بننا ہی تاں تیری مرضی, چنگا بننا ہی تے تاں تیری مرضی. آئیے نہ غور کرنا چوتھا نقصان کی ہوندا ہے گالی دین والے دا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اربع من کن فیہ کان منافقا خالصا زعم انہ مسلما زعم انہ مسلما. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ اکبر, ایک بندہ گمان کر دے میں پکا مسلمان, اللہ اکبر زعم انہ مسلما. میں صرف لفظاں دا ترجمہ کر رہا ہوں, دی تشریح اندر نہیں جا رہا. زعم انہ مسلما, گمان کر دے میں پکا مسلمان, میرے نال وڈا کوئی مسلمان نہیں. اللہ اکبر. مگر کان منافقا خالصا, کان منافقا خالصا. فرمایا ایک خالص قسم دا منافق ہے, ایک پیور قسم دا منافق ہے. وجہ کی ہے پاک پیغمبر فرماندے نے اذا خاصم فجرا, جدو کسے نال لڑ پیندے تے پھر گندی زبان استعمال کر دے, پھر لڑائی جھگڑے تی اتر آندا تے گالی گلوچ دیندے, پھر بری زبان استعمال کر دے. میرے پاک پیغمبر فرماندے نے جڑا بری زبان استعمال کر دے, جڑا گالی گلوچ کرن والا ہے, او بندہ نفاق دے ایک درجے نو پہنچ جاندا ہے, او بندہ خالص قسم دا منافق بن جاندا جے. غور کریو سونیا, توجہ کرینا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی میری تیری امی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا بیان فرماندی نے اللہ اکبر. صحیح البخاری دے اندر حدیث ہے, پاک پیغمبر علیہ السلام دا فرمان 6054 نمبر روایت ہے. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا تشریف فرمانے, ایک بندے نے باہروں دروازہ کھڑکایا, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کون ہے؟ انہیں اجازت منگی ہے. فرمایا میں کہنے لگا میں فلانا بندہ ہوں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پاک پیغمبر نے امی عائشہ نو فرمایا عائشہ ایک سائڈ تے ہو نا, اینو اجازت دیتی. فرمائے اپنے قبیلے دا گندا انسان ہے,
برا انسان ہے. اے شخص اندر آیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اے نال بڑی نرمی نال پیش آئے. پاک پیغمبر بڑے اچھے انداز نال گفتگو کی تھی نا. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دیا میں سونے محبوبہ تسی تے فرما رہے سو اے اپنے قبیلے دا بڑا گندا انسان ہے, بد زبان انسان ہے, تسی دے نال بڑے نرم لہجے اندر گفتگو فرمائی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نہیں عائشہ ان شر الناس من ترکہ الناس اتقاء فحشہ. میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری دے اندر ہے. پاک پیغمبر فرماندے نے نہیں عائشہ اس بندے دے نال اس بندے واسطے دے نال وڈی سزا کی ہو سکتی ہے. اے دی بری زبان دی وجہ کر کے لوگ اے دے کولوں کنارہ کشی کر جاندے نے. میں تے جہانہ واسطے رحمت بن کے آیا ہاں. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ اس بندے واسطے دے نال وڈی سزا کی ہے کہ جتھے جاوے لوگ کنارہ کر جان, جتھے جاوے لوگ سائڈ تے ہٹ جان. شرارتی آ رہے ہیں پتہ ہے جدو بولنا ہے پورا ہی تولنا ہے. اللہ اکبر. میرے پاک پیغمبر فرماندے نے معاشرے دے دلاں وچوں اللہ محبت ختم کر دیندے نے. اگلا نقصان کی ہوندا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا غور کریو سونیاں ویرا توجہ کرینا جو میں شروع اندر گل کیتی سی جویں شراب پینا کبیرہ گناہ ہے, زنا کرنا کبیرہ گناہ ہے. جے توبہ نہیں کرے گا تے عرصاں والے رب دی عدالت اندر ضرور گریبان پکڑے آ جائے گا. ایویں گالی دینا بھی کبیرہ گناہی. اگر توبہ نہ کرے گا تے رب دی عدالت اندر پیشی ہو جائے گی. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحیح المسلم اندر حدیث ہے اللہ اکبر 6579 نمبر روایت تلاوت کرن لگا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انج کر کے اللہ عدالت دی کرسی تے بیٹھے ہون گے, جنت تے دوزخ دے فیصلے ہو رہے نے. ایک آئے نے حاجی صاحب آئے نے, نمازی صاحب آئے نے, جناب بڑی اللہ اللہ کرنے والے آئے نے تے رب دی عدالت لگی ہوئی ہے. اللہ سونے نیکیاں سے آدھا نے فرمایا جان دے ہو جنت دے رستے پا دیتا جاندہ ہے. ادھر ایک بندہ اٹھ کے کھڑا ہو جاندہ ہے. اللہ اکبر. لاکی کہندہ ہے شاتا ماہا آزا شاتا ماہا آزا. اللہ سونے انو واپس بلایا جے. اللہ اکبر. لاکی وجہ بن گئی ہے. اللہ اکبر. اللہ استغاثہ دائر کرنے والا کہندہ ہے اللہ سونے انو بلاؤ انہیں دنیا تے مینو گال کڈی سی. غور کرو سونے توجہ کرنا قبر بھی گزر گئی, حشر دے میدان اندر جنت دے دوزخ دے فیصلے ہو رہے نے, پر گال اجے بھی تیرے پیچھے اویں جا رہی ہے. گال نے اجے بھی تیرا پلو نہیں چھڑیا, اس گالی نے اجے بھی تیرا دامن نہیں چھڑیا. رب دی عدالت اندر گالی پہنچ گئی ہے. شاتا ماہا آزا. اللہ سونے اس بندے نے مینوں گال کڈی سی, رب دی عدالت اندر واپس بلا لیا جاندہ ہے. اتنی دیر نو اور لوگ کا دافع حاضا ایک اٹھ پیندہ انہیں میرے تے الزام لایا سی. کسے دے بارے انیا ہو کے گال نہ کریا کر, بعد چو شرمندگی نہ چکنی پہ جاوے. اے میں کسے تے الزام تراشیاں نہ کریا کر. اللہ دی قسمیں نہ نمازاں چھڑا کوئی نہیں لینا, نہ صدقے خیراتاں چھڑا کوئی نہیں لینا. جدے تے الزام لایا ہی او تے جولی چوک کے ٹور جائے گا. مگر یاد کر لمیں ایک عدالت لگنی ہے جتے فیصلے ہونے نہیں. اللہ اکبر. لا اتھے کوئی پتر گواہی نہیں دے گا, اتھے کوئی ویر گواہی نہیں دے گا, تیرا انگ انگی گواہی دے گا. اللہ اکبر. اللہ پاک پیغمبر دی ادا فرماندے نے رب دی عدالت دی اندر اللہ اکبر سوال اٹھ رہے
گئے اللہ سونے قادا فہذا انہیں میرے تے الزام لایا بہتان لایا اللہ اکبر میرے پاک پیغمبر فرماندے نے عرشاں والا رب کہے گا او ہن کیویں راضی ہوندے ہو اللہ سونے سانو تے دنیا دی دولت نہیں چاہی دی تے نہ او دی کو ضرورت ہے ایتھے تے نیکیاں دی لوڑ ہے اللہ فرمان گے لے آؤ حاجی دیاں حجاں لے آؤ نا لے آؤ دے روزے لے کے آؤ نا دیاں رات دیاں نمازاں بھی لے آؤ اللہ اکبر لات کرو تقسیم انہاں دے اندر جدو نیکیاں تقسیم کیتیاں جا رہی ہیں اللہ فرمان گے کتھوں کو تک گل پہنچی ہے اللہ سونے کی پوچھ دے ہو لین والے کھڑے نے نیکیاں مک گئیاں نے اللہ اکبر لے دیاں تہجداں بھی مک گئیاں نے دے روزے بھی مک گئے نے حجاں زکاتاں بھی ختم ہو گئیاں نے اللہ رب العزت فرمان گے پھر انج کرو نا جڑے لین والے نے انہاں دے گناہ چکو اے دے کندیاں تے پا کے نو جہنم سٹ دے ہو انہاں نو راضی کر کے جنت دے دے ہو نا غور کرو سونے ویرا توجہ کرنا اے دنالو وڈا نقصان کی ہو سکتا ہے ساری زندگی دیاں کیتیاں نیکیاں ایک گالی دی وجہ تو برباد ہو جان ساری زندگی دے کیتے اعمال ایک گالی دی وجہ تو برباد ہو جان تے رب دی عدالت دی اندر فیصلے ہونے نہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آخری جرم بیان کیتا ہے سلسلہ دی سے سیاد اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں 495 نمبر روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے والبذاء من الجفائی والجفاء فی النار فرمایا جڑی گالی اے بد اخلاقی ہے جسے نو گال کڈنی بد اخلاقی ہے پاک پیغمبر فرماندے نے تے جڑی بد اخلاقی ہے اے بندے نو جہنم دی طرف لے جائے گی اینو جہنم دا بالن بنا دے گی غور کرو سونے ویرا توجہ کرنا اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ اکبر گالی کڈن والا رب رحمان نو پسند نہیں جے او دا اسلام خطرے دے اندر ہے معاشرے وچوں دی عزت مک جاندی ہے اللہ اکبر تے قیامت دیاں دیواراں تک گالی او دا پیچھا کرے گی اللہ اکبر تے پیچھا کر دی حتیٰ کہ جے معافی نہ منگی تے جہنم اندر جان دا ذریعہ بن جائے گی اس واسطے سونے پیغام یہ اللہ اکبر اس دنیا تے معاملے صاف کر لو قربان جاواں جس نبی نو اللہ نے سارے نبیاں دا امام بنایا ہے انج میرے پاک پیغمبر آخری ایام اندر نے تے ممبر نل ٹیک لائی ہے میرے پاک پیغمبر فرماندے نے بے کسے نے بدلہ لینے اج لے لو کسے نے قرضہ لینے اج لے لو پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کل میں محمد کول بھی طاقتہ نہیں ہون گیا جن نے بدلے لینے جی اج لے لو سونے دنیا تے معاملے سدھے کر جا اللہ دی قسمیں اگلیاں گھاٹیاں بڑیاں اوکھیاں نہیں اگلیاں منزلیں بڑیاں مشکل نہیں اللہ اکبر لاج دے وعدہ کچھ تے اثر ہونا چاہیے آج اگر کسی نال ظلم کیتا زیادتی کیتی بد زبانی کیتی بد کلامی کیتی مینوں راضی کرن لی نہیں ماں باپ نو نہیں وڈے ویر نو نہیں عرشاں والے رب نو راضی کرن واسطے اج ہاتھ جوڑ کے معافیاں مانگ لے اللہ دی رضا لی معاف کر دے اللہ دی قسم معافیاں مل گئیاں تے اگلے جہان اندر بھی رب سدھیاں کر دے گا جے اگر ایتھے ایویں کفر چک کے گئے تے اگلے جہان
شیطان دیاں مشکلاں تے اور بھی اوکھیاں ہو جان گیاں۔ اللہ اکبر، اللہ غور کری سونے، اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ لوگوں فرمایا اسلام اندر پورے پورے داخل ہو جاؤ، شیطان دے آنکھیں نہ لگے آجے، شیطان تو انو گمراہ کرن دی پوری کوشش کرے گا۔ اس واسطے میرے ویرو اے دنیا دا کوئی وسا نہیں ہے، بڑی عارضی تے قیمتی بھی ہے وے۔ کیوں میں شروع اندر دس گیا سا قیمتی تائیں اس زندگی دی بنیاد تے میری تیری جنت تے دوزخ دا فیصلہ کیتا جانا ہے۔ اللہ اکبر تے عارضی ہے وے، کوئی پتہ نہیں کدوں اس حال نکل جانا ہے، کوئی پتہ نہیں کدوں دنیا ختم ہو جانی ہے، اے حالات تبدیل ہو جان گے۔ بڑے بڑے عظمتاں تے شانہ والے آئے تے بڑیاں بڑیاں جاہو جلال والے آئے، مگر ایک پل اندر موت نے سارے سمیٹ کے اگلے جہان پہنچا چھوڑے نے، انہاں واپس نہیں ہونا، اساں ہی جانا ہے۔ اس واسطے اس دنیا دی مختصر جین حالات دی اندر اپنی آن والی زندگی دی فکر کر لئیے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا باللہ۔